ایمان سلامت ہر کوئی منگے، عشق سلامت کوئی۔ جدید صحافت دے امام ضیاء شاہد دی پہلی برسی دے موقع اتے سجناں تے متراں دا اکٹھ پنجاب ہاؤس لاہور اندر ہویا، جیہدے وچ اچی پدھر دے پترکاراں تے سوجھواناں نے رلت کیتی۔ اس موقع اتے گل بات کردیاں سجناں ضیاء شاہد ہوراں دی حیاتی دے وکھو وکھ پکھاں اتے جھات پاؤندیاں آکھیا کہ اوہناں صحافت نوں نواں رخ دتا۔ ضیاء شاہد صاحب کہ وڈے سن، بہت وڈے سن، جیویں بٹ صاحب کہہ رہے سن، ایہدے چ کوئی شک نہیں ہے کہ اوہ زیرو توں شروع ہوئے تے صحافت نوں پیک تے لے کے گئے، خاص کر کے جدید صحافت نوں۔ تو ساڈیاں اوہناں لئی دعاواں نیں، اللہ تعالیٰ اوہناں نوں درجہ درجہ جنت نصیب فرمائے اور اس اخبار نوں، اس ادارے نوں ترقی دیوے اور امتنان شاہد صاحب جیہڑے نیں، اللہ تعالیٰ اوہناں نوں اینی ترقی دیوے کہ اوہناں دا وی انج ہی ناں ہووے جیویں ضیاء شاہد ہوراں دا سی۔ پہلے مینوں بڑا فخر ہوندا سی کدی کہ میں گورنمنٹ کالج توں پڑھیا تے اسی نا بڑا تعارف کرواندے سن، میں راویاں نا۔ یقین جانو، ایہہ تعارف میں صحافت چ وی کرانا کہ میں ضیاء صاحب the direct شاگرد ہاں، اور ایہہ میرے لئی بڑی فخر دی گل ہے۔ میں کہن نوں بہت ساریاں گلاں نیں۔ اوہ غریب دی آواز سی، اس غریب دی آواز سی جیہنوں سرمایہ دار، بیوروکریٹ، افسر شاہی تے ساڈے ملک دا ہر ظالم آدمی جیہڑا اس غریب نوں استحصال دا شکار بنا رہیا۔ ضیاء شاہد اوہدی آواز سی۔ اوہ قلم دی حرمت دا پاسبان سی۔ اوہناں میرے ورگے بلاشبہ سینکڑاں لوک باقاعدہ کٹے کہ اج میں شاید کسے ہور ادارے دے وچ ہوندا تے زیادہ توں زیادہ نیوز ایڈیٹر ہو جاندا، کہ میں اج اک اپنا ادارہ چلا رہیا۔ رلتیاں آکھیا کہ ضیاء شاہد جتھے مثالی صحافی سن، اوتھے ہی وڈے انسان وی سن۔ اوہ ہمیشہ دوجیاں دے دکھ سکھ وچ سانجھ رکھدے۔ نثار رانا نے تھاں تھاں دسیا کہ ضیاء شاہد دا چھنڈیا آ کڈا تیز، کڈا نا، جیہنوں کہندے نیں نہیں پھڑیا جان والا بندہ ہوندا ہے۔ زندگی چ مینوں فیر صحافت وچ بے شمار چیلنجز آئے تے ناممکنات جیہے ٹاسک we ملے تے میں ہر ٹاسک نوں ایسا کہہ دیندا ساں کہ ہاں ٹھیک ہے، ہو جائے گا۔ اوہدی ریزن ایہہ سی کہ جتھوں لوکی بھج جاندے سن، اوتھوں خبرے دی ٹریننگ دا آغاز ہوندا سی۔ ضیاء صاحب نے جنی میرے تے محنت کیتی، جنا مینوں گروم کیتا، اک اخبار فروش نوں اک اخبار دا ایڈیٹر بنایا، میں سمجھدا کہ میرے جیسے پتہ نہیں کنے صدقہ جاریہ ضیاء صاحب دے لئی پتہ نہیں کتھے کتھے بہہ کے دعاواں کردے ہونے نیں۔ میرے تے تے ضیاء صاحب دا اینے قرض نیں کہ جے میں اوہنوں چکان ٹراں تے شاید میری نیکسٹ پوری لائف we لگ جائے تے میں نہیں اتار سکدا۔ اوہدی ریزن ایہہ وے کہ کجھ قرض جیہڑے نیں اوہ پیسے نہیں ہوندے، کجھ قرض جیہڑے نیں اوہ کوئی نوٹ یا کاغذ نہیں ہوندے، کجھ قرض ایسے ہوندے نیں جیہڑے روح توں روح نوں منتقل ہو رہے ہوندے نیں۔ میں تے اپنے آپ نوں کہنا میں بلھے شاہ، شاہ عنایت دا ہیگا۔ تے میں تے اج جدوں مینوں بٹ صاحب نے کہیا کہ جی تسی آنا ہے، تے میرا دل کردا سی کہ میں تے، جیہنوں کہندے نیں جتیاں لاہ کے تے کنیں مندراں پا کے تے متھے تلک لگا کے تے میں تے نچدا جاں کہ میں اج شاہ عنایت تے اتے بولنا ہے۔ جے اسی پنجابی ادب چوں وارث شاہ کڈھ دئیے تے پچھے بہت تھوڑا بچدا ہے۔ انجے ہی اگر اسی جرنلزم چوں، صحافت چوں ضیاء صاحب دا نام خارج کر دئیے تے بہت گھٹ بچے گا۔ میری خوش نصیبی کہ میری نسل نے صبح بخیر وی پڑھیا تے جمعہ بخیر وی پڑھیا۔ اگر اسی جدید صحافت دا رخ دیکھنے آں تے ایہدا تعین بلا مبالغہ اور بلا شبہ ضیاء شاہد صاحب نے کیتا۔ اوہ اسی سوچدے تاں ہاں کہ اوہ عام آدمی دی زبان اخبار چ لے کے آئے، لیکن اوہ عام آدمی دی زبان عامیانہ ہرگز نہیں ہے۔ اوہ خالص ادب سی۔ اوہ تسی اوہناں دا اداریہ دیکھ لو، کدی اداریہ لکھدے سن۔ اوہناں the column دیکھ لوو، اوہ کالم دے وچ جس طرح اوہ خود شریک ہوندے سی، قاری وی اوہناں دے نال ٹردا اوہناں واقعات دے وچ، اس منظر اور پیش منظر دے وچ اتنا ہی شامل ہوندا سی۔ میرا اوہناں دا تعلق 35 سال تے محیط۔ بے شمار معاملات چ مینوں اوہناں دے عمل توں، اوہناں نوں میرے عمل توں اختلاف وی ہوئے گا، لیکن میں سمجھنا، اور بلکہ میرا ایمان اس گل تے کہ دور حاضر وچ ضیاء شاہد توں وڈا جرنلسٹ کوئی نہیں۔ اوہناں صحافت نوں ایمان بنا کے کم کیتا، اور میں سمجھنا کہ ضیاء شاہد واحد آدمی ہے جس تھلویں لیول توں لے کے تے اپنا اک ادارہ اسٹیبلش کیتا، جس دا کوئی مد مقابل نہیں۔ میں جیہڑی سب توں خوشگوار حیرت ہوئی اوہناں دے نال پہلی ملاقات وچ اور آخری ملاقات تک اوہ قائم رہی، اوہ ایہہ کہ اوہ بہت صاحب مطالعہ آدمی سن۔ اور سیرت دے تناظر وچ وی میں ایہہ دیکھیا، میری اوہناں دے نال پہلی ملاقات ہوئی اور دوسری ملاقات دے درمیان کوئی 1.5 سال، 1.75 سال دا وقفہ سی، کیونکہ اوہ لاہور سن اوہناں دناں چ، میں اسلام آباد ساں۔ تے میں ایہہ دیکھیا کہ 1.5 سال بعد جس ویلے اوہناں دے نال گفتگو شروع کیتی نا خان صاحب، تے سیرت تے جس آخری گل تے اسی بنو قریظہ قبیلے دے حوالے نال گفتگو جتھے اسی آخری منقطع ہوئی سی، میرے لئی بڑی خوشگوار گل سی کہ اوہناں نے اوتھوں ہی گل دوبارہ شروع کیتی۔ خبریں بعد وچ جیہڑی معراج ویکھی ہے، اس توں پہلے اس معراج دا حصہ ایہہ سی کہ عراق دی جنگ دا قصہ سی۔ ضیاء شاہد صاحب اس وقت دے حکمران دے نال جہاز وچ سن اور اس حکمران نے کہیا ضیاء شاہد نوں کہ اگر توں اس ڈاڈھے اخبار دا، پاکستان، ایڈیٹر نہ ہوندا اور مینوں ڈر نہ ہوندا کہ لوکی ایہدا ذمہ دار مینوں ٹھہران گے، تے میں تینوں جہاز وچ چک کے باہر سٹ دیندا۔ حالانکہ لوکاں دی نظر وچ اوہ حکمران، اسی اتالیق ساں اس حکمران دے۔ ضیاء شاہد ہمیشہ دوسری رائے نوں اہمیت دیندا سی، اور اوہدی مثال میں دینا۔ اس وقت خبریں دا دفتر لٹن روڈ تے سی شروع، اور فیصلہ ہویا کہ خبریں دیاں پیشانیاں لکھیاں جان، اک چارٹ تے لائیاں جان، اس چارٹ دے پچھے کوئی شے لائی جائے اور قرطبہ چوک جا کے کھڑے ہویا جائے اور لوکاں کول پچھیا جاوے کہ ایہدی پیشانی کیہڑی ہووے، اور جیہڑی لوکاں نے پسند کیتی، اوہ پیشانی ہی خبریں دی پیشانی ہے۔ اس موقع اتے ضیاء شاہد دے جانشین تے خبریں گروپ دے پردھان امتنان شاہد ہوراں آکھیا کہ پنجاب ہاؤس تے مدثر اقبال بٹ ہوراں بیتے ویلے دیاں یاداں تازیاں کر کے سجن ہون دا حق ادا کر دتا۔ اس اسٹیج پہ بیٹھے ہوئے بہت سارے لوگوں کے ہر وقت میں ان سے اختلاف رائے بھی رہے ہیں، بہت ساری چیزوں پہ ان کے ساتھ اتفاق رائے بھی رہے ہیں۔ میرا بھی ان کے ساتھ بہت ساری معاملات پہ اختلاف رائے، اور میرے لیے بہت مشکل ہوتا تھا، کیونکہ میں نے اپنے دفتر میں اختلاف کر کے ان کے ساتھ اسی گھر میں واپس جانا ہوتا تھا، اور میرے لیے بڑا مسئلہ ہوتا تھا۔ بلکہ کئی دفعہ تو ایسے ہے، اور میرے گھر والے سارے کہتے ہیں کہ جی میں بڑا لاڈلا تھا ان کا۔ تو میں نے واقعی دیکھا، ہم نے سنا ہوا ہے کہ جی گھر پہ جو کامیاب لوگ ہوتے ہیں، صحافی ہوتے ہیں، سیاستدان ہوتے ہیں، ان کے پیچھے جو ہے کسی خاتون کا ہاتھ ہوتا ہے۔ میرا خیال ہے ان کے پیچھے تین خواتین کا، خوشنود صاحب آپ بھی گواہی دیں گے، خاص طور پہ میری ماں کا، میری دادی کا خاص طور پہ۔ بٹ صاحب، آپ نے خبراں کے اجرا کے بارے میں کہا ہے، تو ہم انشاءاللہ بڑی عید سے پہلے خبراں پنجابی جو ہے شروع کریں گے اور پنجابی زبان سے جو ان کا پیار ہے اس کو دوبارہ ریوائیو کریں گے۔ ضیاء شاہد ہوراں دیاں یاداں نے جتھے صحافتی حلقیاں نوں دسیا کہ ساڈا معاشرہ وڈے لوکاں نوں بھلدا نہیں، اوتھے ہی اپنی اس روایت نوں وی اگے ودھایا کہ پنجاب ہاؤس محبتاں ونڈن دا سانجھا مرکز ہے۔ کیمرہ ٹیم محمد فاروق تے محمد شہریار دے نال رضوان اصغر بٹ، بھلیکھا ٹی وی، لاہور۔